خارجہ اطلاعات تے داخلہ امور دے وزراء وینال آرمی چیف جنرل قمر جاوید باجوہ استقبال کیتا حکام دی وزیر اعظم کو دفاع اندرونی سلامتی تے پیشہ ورانہ امور تے بریفنگ صدارتی امیدواراں دے کاغذات تے نامزدگی واپس گھرن دا وقت ختم عارف علوی مولانا فضل الرحمان دے اعتزاز احسن چوں کہیں کاغذات واپس نہ گدے پولنگ 4 ستمبر کو تھی سی امریکی وزیر خارجہ تے چیئرمین جوائنٹ چیف آف سٹاف آئندہ ہفتے پاکستان دا دورہ کرے سن دورہ کچھ گھنٹے دا ہو سی وزیر اعظم وزیر خارجہ تے آرمی چیف نال ملاقاتاں تھی سن طالبان کو مذاکرات آمادہ کرنے چ مدد تے پاک افغان بارڈر دے امن مرکزی نکات ہو سن خلیفہ سوئم داماد رسول صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دا یوم شہادت آج مذہبی عقیدت احترام نال منایا وینا پے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کو ذوالنورین ذوالحجرتین تے جامع القرآن دے لقب تو بھی یاد کیتا ویندے